كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنك ميت وإنهم ميتون. إنك ميت بے شک تسی فوت ہون والے ہو وَإِنَّهُمْ مَيِّتُونَ اور بے شک وہ بھی فوت ہون والے نے. اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد درود و سلام آقائے دو جہاں سرور کون و مکان پیغمبر زمان اور صاحب قرآن امام الکل ختم الرسل امام الانبیاء حبیب خدا محبوب کبریا پیغمبر رب ارض و سما جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی.
برادران اسلام، میں جو اس وقت قرآن پاک دی ایک آیت با ترجمہ تساں احباب دے پیش خدمت کیتی ہے، اللہ رب رحمان دی مقدس کتاب قرآن پاک دا 23واں پارہ سورت دا نام سورت زمر اور 23ویں پارے دی آخری آیت تو پہلی آیت۔ قرآن پاک دے اس مقام اتے حضور دی وفات دا ذکر خیر میرے اللہ نے فرمایا ہے۔ قانون قدرت ہے کہ جو بھی دنیا تے آیا ہے ان نے اس دنیا تو جانا ہی جانا ہے، خواہ کوئی پیغمبر ہوئے، پیغمبر زادہ ہوئے، حاکم ہوئے، محکوم ہوئے، بادشاہ ہوئے، وزیر ہوئے، عربی ہوئے، عجمی ہوئے، ولی ہوئے، علی ہوئے، پیغمبر ہوئے، پیر ہوئے، کوئی نیک ہوئے، کوئی بد ہوئے، سبنا نے اس جہان فانی نو خیر باد کہنا ہی کہنا ہے۔ اس دنیا دے اندر اگر کسی نو بقا ہوندی، دنیا تے اگر کسی نے ہمیشہ ہمیش زندہ رہنا ہوندا، اللہ نے اپنے پاک پیغمبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نو اے اختیار دیتا ہے کہ سونیاں اگر تسی دنیا وچ رہنا پسند کردے ہو تہاڈی مرضی، اگر آخرت نو پسند کردے ہو تے او بھی تہاڈا اختیار، لیکن میرے پیغمبر نے آخرت نو ترجیح دیتی ہے، دنیا نو ترجیح نہیں دیتی۔ تو اس واسطے میرے بھائی، دنیا تے جیڑا آیا ہے انہیں دنیا تو جانا ہے۔ اساں یہ بھی ویکھیا ہے اجے بچہ ماں دے پیٹ وچ ہوندا ہے، دنیا تے نہیں آوندا تے ماں دے پیٹ وچ ہی فوت ہو جاندا ہے۔ اساں یہ بھی دیکھیا ہے اجے بچہ دنیا تے آوندا ہے، 1-2 سال لیندا ہے تے فوت ہو جاندا ہے۔ کئی بچپن اندر، کئی لڑکپن اندر
تے کئی کڑیل جوان ہوندے نے تے موت دا پیغام آ جاندا ہے، کئی بڑھاپے دی عمر اندر، کئی غریب کئی امیر، گویا کہ اللہ دے اس پیغام تو کائنات دا کوئی فرد و بشر مستثنا نہیں۔ اور دنیا دے اندر یہ واحد ایک ایسا مسئلہ ہے کہ جہدے اندر کوئی کسی دا اختلاف نہیں، وگرنہ دنیا دے ہر مسئلے اندر اختلاف پایا جاتا ہے۔ نماز وچ اختلاف، روزہ رکھنے وچ اختلاف، حج کرنے وچ اختلاف، زکوٰۃ دین وچ اختلاف، گویا کہ دنیا دے ہر مسئلے اندر اختلاف ہے۔ کوئی اختلاف کرتا ہے نماز وچ ہاتھ دھونی تو تھلے بنو، کوئی آندا ہے اتے بنو، کوئی آندا ہے سینے تے بنو، یعنی نماز ایک اہم مسئلہ ہے تے او دے وچ اننے اختلاف نے۔ تو میرے برادر، میرے بھائی، کائنات وچ ایک مسئلہ ایسا ہے، مسئلہ موت، جہدے اندر کسے دا اختلاف نہیں۔ مرن تو بعد اٹھن وچ اختلاف ہے، لیکن موت اتے سب دا اتفاق ہے، او کسے مسلک دا ہوئے، کسے مذہب دا ہوئے، کسے رنگ دا ہوئے، کسے قبیلے تے برادری دا ہوئے، یہ ساریاں دا اس گل تے اتفاق ہے۔ تے جدوں دنیا تے کوئی نہیں رہا، جے آمینہ تے لال جیسی ہستی تے شخصیت دنیا تے نہیں رہی، تے میں تسی کس باغ دی مولیاں، ساڈی کیا حیثیت ہے؟ دیکھو آدم علیہ السلام آئے، ہمیشہ دنیا تے نہیں رہے، نوح علیہ السلام آئے، ہمیشہ دنیا تے نہیں رہے، اسی طرح ابراہیم اسماعیل آئے، یحییٰ زکریا آئے، موسیٰ تے عیسیٰ آئے، لیکن اس دنیا تے ہمیشہ زندہ نہیں رہے۔ اللہ والے، یہ دنیا چلو چلی دا میلہ ہے، یہ نظام قدرت ہے حضرات۔ چونکہ یہ 12 ربیع الاول دے حوالے نال میں اج کچھ گزارشات تے معروضات تساں احباب دی خدمت میں پیش کرنا چاہنا کہ 12 ربیع الاول دا دن کس قدر عظیم دن ہے۔ اس دن اندر میرے پاک پیغمبر علیہ السلام اس فانی دنیا تو تشریف لے گئے، حضور دنیا تو چلے گئے۔ ساڈے حالات کی نے تے میرے پیغمبر دے صحابہ کرام دی کیفیت حالت کی ہے، ذرا غور کرتے جانا حضرات۔ اللہ ذوالجلال والاکرام نے اپنے قرآن دے الفاظ اندر اتنی جامعیت نال اس پیغام نو بیان فرمایا ہے۔ اللہ ذوالجلال فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو۔ اللہ فرماندے نے، انکا میتن و انہم میتون ثم انکم یوم القیامت عند ربکم تختصمون۔ اللہ فرماندے نے، سونیا ایک ویلا آنا ہے، تساں بھی اس دنیا فانی نو خیر باد کہنا ہے، ایک وقت آنا ہے تساں اے دنیا نو چھڈنا ہے، ایک وقت آنا ہے تساں اپنے بچیاں نو یتیم چھڈ کے جانا ہے، وقت آنا ہے صحابہ تو جدا ہونا ہے، وقت آنا ہے اپنیاں بیگمات تو جدا ہونا ہے، قبیلہ برادری تساں چھڈنی ہے۔ اے میرے پیارے
آیا یہ پیغام صرف تہاڈی شخصیت تک نہیں تہاڈی ذات تک نہیں ایتھے تے بڑے بڑے آئے تے ہمیشہ رہن واسطے نہیں آئے اساں ہمیشہ دی زندگی کسے نو نہیں دیتی اللہ فرماندے نے فرمایا کل من علیہا فان وَيَبْقَى وَجْهُ رَبِّكَ ذُو الْجَلَالِ وَالْإِكْرَامِ اللہ فرماندے نے ساری دنیا نے فنا ہو جانا ہے ساری دنیا نے مک جانا ہے ختم ہو جانا ہے یہ نہ زمین دا نظام نہ آسمان دا نظام نہ کوئی فرد و بشر نہ کوئی جانور نہ کوئی حیوان نہ کوئی چرند پرند اس دنیا تے نہیں رہنا جیڑا بھی زیر ہوئے اللہ والے غور فرمانا اللہ پاک نے ساری کائنات نو اے پیغام دیتا ہے تے ساریاں دا پیغام دین دے بعد اللہ فرماندے نے انکا میتن اے میرے محبوب پیغمبر علیہ السلام ایک وقت آنا ہے کہ تساں بھی اس دنیا نو چھڑنا ہی چھڑنا ہے اس دنیا نو چھڑ کے تساں جانا ہے اے میرے پیارے ذرا غور فرمایا جے نبی ولی سب عالم فاضل نبی ولی سب عالم فاضل تے گزرے نے چنگ چنگیرے تے شاگداں اور برے پلے سب کیتے نے قبریں ڈیرے اللہ ذوالجلال دی قسم میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اللہ ذوالجلال والی کرام نے جدوں اپنے کول بلانا چاہیا تے میرے پیغمبر علیہ السلام نو اللہ ذوالجلال نے ایک موقع ایسا عطا فرمایا ہے اللہ دے پاک نبی اپنے 1.5 لاکھ صحابہ دے نال میدان عرفات دے اندر نے اللہ دے گھر میدان عرفات دے اندر جمع نے پھر اینا اللہ ذوالجلال دے گھر بیت اللہ وچوں ہو کے میدان عرفات پہنچے نے 1,45,000 یا 1,44,000 کم و بیش صحابہ میرے پیغمبر علیہ السلام دے نال نے اور میرے آقا اپنے صحابہ کرام دے موجودگی اندر آقا اپنی اونٹنی قصوہ تے تشریف فرمانے اور میرے پیغمبر اپنے صحابہ نو ایک خطبہ ارشاد فرما رہے نے میرے آقا فرماندے نے فرمایا وَأَنْتُمْ تُسْأَلُونَ عَنِّي فَمَا أَنْتُمْ قَائِلُونَ آقا فرماندے نے میرے صحابہ قیامت دن میرے متعلق میری ذات متعلق تواڈے کولوں اللہ ذوالجلال نے سوال کرنا ہے میرے آقا فرما رہے نے قیامت دن صحابہ تواڈے کولوں میرے بارے سوال کیتا جانا ہے تے فرمایا فرمایا فما انتم قائلون فرمایا تسے کی جواب دے ہوگے اللہ تعالیٰ نو کی آکو گے تے صحابہ آمدے نے کالو نشہد و انکا قد بلغتا و ادیتا و انصحتا فرمایا اے میرے پیغمبر فرماندے نے صحابہ جواب کے دیو گے صحابہ کہندے نے آقا اللہ نے پوچھنا کیے فرمایا رب پوچھن گے کہ جڑے میں تانوں اے آخری پیغمبر دیتے سن انہاں نو جیڑا پیغام دیتا ہے جیڑا دین دیتا ہے جیڑی وحی آئی ہے انہاں تواڈے تک او میرا پیغام پہنچایا ہے کہ نہیں پہنچایا فرمایا اے سوال قیامت دے دن صحابہ تواڈے کولوں میرے بارے ہوئے گا
صحابہ کہندے نے کالو نشہدو و انکا قد بلغتا و ادیتا و انصحتا، اللہ دے پیغمبر اسی ایک گواہی دیوانگے قیامت دے دن کہ رب دے پیغمبر نے اللہ دا پیغام پہنچان دا حقی ادا کر چڑھے آئے، ایڈیاں سونیاں نصیحتاں، ایڈا کمال انداز، اللہ پاک دا دین ساڑھے تک پاک نبی نے لفظ بلفظ پچا چھڑے ہیں۔ صحابہ دے نے سونے اسی اللہ نو اے جواب دیاں گے کہ نبی پاک علیہ السلام نے ایک گل سانو جیڑی آسمان تو آئیے پچا دیتی ہے، اے نبی پاک کیوں کہہ رہے ہیں صحابہ نو کہ تانوں قیامت دے دن پوچھیا جانا ہے؟ قرآن پاک دی ایک آیت ہے، اللہ فرماندے نے یا پیغمبر دی ذمہ داری اور ڈیوٹی، یا ایھا الرسول، کو سبحان، یا ایھا الرسول بلغ بلغ ما انزل الیک من ربک فإن لم تفعل فما بلغت رسالتہ واللہ یعصمک من الناس۔ اللہ کہندے نے اے میرے پیارے رسول جیڑی تواڈے تے وہی میرے والوں آ جائے، فرمایا او دے پہنچان وچ کمی نہ چھڈیا جے، او دے جو کچھ چھپایا جے نا، سارے دا سارا پیغام اللہ دا اینا بندیاں تا پہنچا دیا جے۔ فرمایا جے ساری رسالت وچوں ساری نبوت وچوں تساں ایک مسئلہ بھی چھپا لیا، کنا ایک مسئلہ تساں لکایا چھپایا تے فرمایا اپنے امتیاں صحابہ نو نہ دسیا، فرمایا میں رب سمجھاں گا، تساں ساری رسالت ہی چھپا لئیے، حق ادا کیتا ہی نہیں۔ نبی پاک نے ساری زندگی کتے طائف وچ ماراں کھادیاں، کتے میرے پیغمبر نو بیت اللہ وچ کندیاں او جریاں نماز دی حالت وچ رکھیاں، کدی دیوانہ کدی مجنون کدی پاگل کدی کوئی تانا کدی کوئی تانا، ان ساریاں دے تانے سن کے تے میرے پیغمبر کی کر رہے نے انزل من ربک، جیڑا رب دا پیغام ہے انہاں تک ہر حال وے پہنچائی جاندے نے، تے اے پیغام پہنچا کے اج میرے آقا صحابہ نو پوچھ دینے پہ حل بلغ تو کیا میں تواڈے تک یہ پیغام پہنچا دیتا ہے کہ نہیں پہنچایا؟ تے سارے صحابہ کہندے نے سونیا تساں رب دا پیغام پہنچایا ہی نہیں بلکہ پہنچان دا حق ہی ادا کر چھڑیا ہے۔ سونیا انجے ہی پہنچانا چاہیے سی جی میں تساں اے پیغام پہنچا دیتا ہے، تے میرے پیغمبر علیہ السلام صحابہ دی گواہی سن کے انج میرے آقا اے شہادت والی سبابہ انگل آقا آسمان وال کھڑی کر دے، تے میرے آقا علیہ السلام کھڑی کر کے آسمان وال تے میرے پیغمبر فرماندے نے اللہم شہدہم اللہم شہدہم اللہم شہدہم، اے میرے اللہ تو گواہ ہو جا کہ تیرا پیغام میں تیرے بندیاں تک پہنچا چھڑے ہے، تیرے بندے اس گل تے گواہ ہو گئے نے۔ تین ورا میرے پیغمبر نے یہ بات کہی ہے، اللہ والے ذرا غور فرمانا، میرے پیغمبر علیہ السلام نو اللہ پاک نے جویں اپنے کول بلانا چاہیا ہے ایویں ایویں میرے پیغمبر علیہ السلام عبادت وچ شوق زیادہ رکھ دینے، رب دے قرب دا شوق زیادہ رکھ دینے، اللہ دی ملاقات دا شوق زیادہ رکھ دینے۔ اس دن تو لے کے تے آپ علیہ السلام دی وفات تک میرے پیغمبر دیاں کئی علامتاں ظاہر ہوئیاں نے، تے میرے پیغمبر حجۃ الوداع دے موقع تے اپنے صحابہ نو بڑے
غمگین انداز نال ایک گل ہور کردے نے، آقا فرماندے نے خذو انی مناسککم فإنی لا ادری فعلی لا حج بعد حجتہ ھذا۔ آقا فرماندے نے اے میرے صحابہ دھیان نال، غور نال، سمجھ نال، عقل مندی نال خذو مناسککم، میرے کولوں حج دے طریقے یاد کر لو، حج دے ارکان، حج دے طریقے، حج دے مناسک فرمایا میرے کولوں یاد کر لو۔ صحابہ کہندے نے سونیا تسی ایتھے ہی ہو، جڑے رہ جان گے پھر اسی تواڈے کولوں سکھ لواں گے۔ تے آقا فرماندے نے فإنی لا ادری فعلی لا حج بعد حجت ھذا۔ آقا فرماندے نے ہو سکدا ہے اج تو بعد دوبارہ مینوں حج دا موقع نہ ہی مل سکے۔ کی مطلب ہے؟ ہو سکتا ہے زندگی وفا ہی نہ کرے، اگلا سال آئے ہی نہ۔ کون کہہ رہا ہے؟ بولو، نبی پاک علیہ السلام۔ ساڈے جنہ دے عمل ہی کچھ نہیں، اسی ہزاراں سال جیون دی امید لائی، میں 100 سال جینا ہے، 70 سال جینا ہے، آ کرنا ہے، آ کرنا ہے، امیداں نال وابستہ زندگی گزاردا ہے۔ تے میرے آقا فرماندے نے خذو مناسککم، صحابہ حج دے طریقے میرے کولوں سکھ لو۔ فرمایا لعلی لا ادری، فرمایا میں نہیں جاندا، ہو سکدا ہے اج دے حج تو بعد دوبارہ اللہ حج کرن دا موقع نہ ہی دے۔ اس واسطے اج دھیان نہ سکھ لو، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام جدوں ایک گل صحابہ نو کہیے، انداز کریا جی، اندازہ اثار کی نے؟ نبی پاک اپنی قصوہ اونٹنی تے بیٹھے نے، صحابہ نو یہ پیغام دے رہے نے کہ ہو سکتا ہے اج دے بعد میری تواڈی ملاقات حج دے موقع تے نہ ہوئے، حج دے طریقے سکھ لو۔ یہ گل کر کے اللہ دے رسول اجے چپ کیتے نے، آسمان تو جبریل آ گئے، آ کے آندے نے سونیا جیڑی گل تساں کیتی ہے آسمان والا رب ایدی تائید کردا پیا۔ جبریل کی تائید اللہ نے کیتی تے جبریل امین علیہ السلام کہندے نے سونیا اللہ تعالیٰ دا پیغام ہے۔ اللہ فرماندے نے الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اللہ پاک نے قرآن دے اے ایت نازل کر دیتی ہے، قرآن دیاں ساریاں ایتاں وچوں سب تو آخر تے اے ایت نازل ہوئی ہے۔ ترجمہ کیے الیوم اج دے دن اکملت لکم مکمل کر دیتا ہے تواڈے واسطے، لکم دینکم تواڈے دین، واتممت علیکم نعمتی تے اللہ نے اپنی نعمت دین پورا کر دیتا ہے۔ فرمایا ورضیت لکم الاسلام دینا، تے اللہ پاک نے تواڈے واسطے دین اسلام نو پسند کر لیا ہے۔ کنے پسند کیتا ہے؟ اللہ نے دین اسلام، خالص دین اسلام اللہ نے تواڈے واسطے پسند کر لیا ہے۔ تے میرے پیغمبر تے جدوں قرآن دی اے ایت آئی، یہ واقعی تائید آ گئی تے اثار نے زندگی دا اعتبار کوئی نہیں۔ تے میرے پیغمبر علیہ السلام انج صحابہ ول ویندے نے تے میرے پیغمبر حسرت بری نگاہ اٹھاندے نے، آسمان تو جبریل تو چا پیغام لے کے آ گئے، آندے نے سونیا اے بھی پیغام سن لو، بسم اللہ الرحمن الرحیم
اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس یدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفرہ انہ کان توابا۔ اللہ کہندے نے سونیا تہاڈی محنت دا نتیجہ سامنے آئے گا۔ فرمایا ایک نہیں، دو نہیں، 10 نہیں، 20 نہیں، فرمایا جماعتاں تے جتھیاں دی شکل وچ لوگ کلمہ پڑھ کے مسلمان ہون گے تے سونیا اللہ تانوں فتح کامیابی نال ہمکنار کرن گے۔ تے نال اللہ کہندے نے اے میرے پیارے جی گل سن لیا جے، فرمایا سونیا فسبح بحمد ربک، اپنے رب دی پاکی بیان کرو۔ نبی پاک اگے تھوڑی کر دے سن، اللہ ذوالجلال دے اس فرمان تو پتہ چلدا ہے اللہ اپنے نبی نو اے پیغام دے رہے نے سونیا اگے بھی تسی رب دے عبادت گزارو، اگے بھی تسی ساری کائنات نالوں ود کے اللہ دے فرما بردار ہو، پر سونیا میرا پیغام جے فسبح بحمد ربک، اپنے رب دی تسبیح زیادہ بیان کریا کرو۔ پتہ ہی لگدا ہے جویں جویں بندہ وڈیرا ہوندا جائے، عمر زیادہ ہوندے جائے، اوویں اوویں بندے نو اپنے رب نال تعلق زیادہ قائم کرنا چاہیے۔ میرے اللہ دا حکم ہے نبی پاک نو، میں تسی کیا ہاں؟ اللہ کہندے نے سونیا اللہ دے تسبیح بیان کرو، تے نال فرمایا واستغفر، فرمایا واستغفر ہو، او دے کولوں معافی منگدے رہیا کرو۔ نبی پاک نو اللہ کہندا نے کہ سونیا اللہ دی تسبیح زیادہ بیان کرو تے اپنے رب کولوں استغفار زیادہ کرو، انہ کانا توابا، بے شک جڑا تیرا رب ہے سونیا توبہ نو بڑا پسند کردا ہے، تے جڑا توبہ کر لیندا ہے رب دیندا ہے۔ میرے پیاریا اے دن ب دن میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام حضرت جبریل جدوں یہ صورت لے کے آئے تے میرے پیغمبر علیہ السلام اطلاع مل گئی، تے نال ہی جبریل آندے نے سونیا ایک اور پیغام دے رب ایک اور صحابہ حیران نے، اج یہو جہی آواز ہونڈیا پہلا نہیں کدی ہویا۔ پہلا سورت آئیے دین مکمل ہویا ہے، پھر سورت آئیے دین جڑا فتح والا ہے، کامیابی والا ہے، یہ دے اندر فوجاں داخل ہون گیاں۔ اے میرے پیاریا اللہ دے کولوں استغفار کرو تے رب کولوں معافی منگو۔ تے تیجی گل اللہ ذوالجلال فرماندے نے فرمایا وَلَلْ آخِرَتُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ، وَلَلْ آخِرَتُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ، سونیا اساں تواڈی دنیا نالوں آخرت بڑی بہتر بنائی ہے، تواڈی آخرت بڑے شان والی ہے۔ دنیا میں تے عزتاں ہے ہی ہے نے، قیامت دے دن تواڈا بڑا ہی مقام ہے۔ اے میرے پیاریا وَلَلْ آخِرَتُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ وَلَسَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ، سونیا تواڈی اج نالوں کل بہتر ہے۔ یہ مطلب ہے جنی اج شان ہے گھٹے گی نہیں، کل ادوں ودے گی۔ جڑا اگلا دن آئے گا وہ شان وتے جائے گی وتے جائے گی۔ تے والا سوف یؤتیک ربک فترضیٰ، تے سونیا قیامت تے جدوں ساڈے کول آؤ گے تہاڈا رب تانوں راضی کر چھڑے گا۔ یعنی آخرت وال اشارہ ہو رہا ہے۔ تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام جس ویلے قرآن دے اے ایت نازل ہوئی ہے نا
تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ تے حضرت عبداللہ بن عباس اس صورت متعلق پوچھا گیا ما تقول قلت هو اجل رسول اللہ، اس قرآن دی ایت وچ اللہ نے نبی پاک نو کی آکھیا ہے؟ کوئی صحابی کوئی مجھے تفسیر کردا ہے، کوئی کردا ہے۔ حضرت عبداللہ بن عباس کو پوچھیا تسی دسو، چھوٹی عمر دے سن، ہے بڑے صحیح سن، کیونکہ انہاں دے واسطے میرے پاک نبی نے تہجد دے وقت دعائے خیر فرمائی سی۔ پوچھے عبداللہ تیرا کی خیال ہے قرآن دی اس آیت دے بارے؟ تے حضرت عبداللہ بن عباس فرماندے نے ہوا اجل رسول اللہ عالمہ لہو، صحیح البخاری کتاب و تفسیر وچ لکھیا ہے۔ عبداللہ بن عباس فرماندے نے میری سمجھ دے مطابق قرآن دی اس آیت وچ اللہ نے اپنے پیغمبر نو موت دی خبر دیتی ہے، اطلاع دیتی ہے۔ رسول پاک علیہ السلام دے متعلق جدو یہ بات کہی، اللہ دی قسم ہے صحابہ حیران رہ گئے۔ عبداللہ بن عباس دی فقاہت دے انہاں دی ذہانت دے اللہ والے ویکھیا جے ذرا الوداعی اثار قریب تر قریب ہوندے گئے نے۔ جڑا آخری سال ہے یہ اگے پیچھے میرے پیغمبر علیہ السلام رمضان المبارک دے اندر جبریل امین نال قرآن پاک دا ایک دفعہ دور کرتے سن۔ ایس رمضان دے مہینے میں اللہ دے رسول نے جبریل نال 2 دفعہ قرآن دا دور کیا۔ جبریل پڑھتے نے حضور سنتے نے، پھر آقا پڑھتے نے جبریل سنتے نے، اے دور ہو رہا ہے۔ تے میرے پیغمبر ہر سال رمضان مبارک دے آخری 10 دنوں میں 10 دنوں دا اعتکاف کرتے سن۔ تے آخری سال وچ میرے پیغمبر علیہ السلام نے 20 دنوں دا اعتکاف کیتا ہے۔ ذرا غور کرے آجے میرے بیائی سفر دی 29 تاریخ ہے تے نبی پاک علیہ السلام احد شہداء واسطے دعا لے تشریف لے جاندے نے تے میرے پیغمبر اپنے صحابہ واسطے شہداء احد واسطے گڑگڑا کے اللہ کولوں دعا کردے نے تے میرے پیغمبر دعا کردے نے۔ پھر ایک رات ایسی بھی آئی ہے کہ رب دے پیغمبر اپنے غلام ابو محبا نو فرماندے نے اے ابو محبا منو اللہ نے حکم دیتا ہے کہ میں جنت البقیع والے اپنے صحابہ واسطے اللہ کو بخشش تے مغفرت دی دعا کر۔ جنت البقیع مسجد نبوی دے نال او قبرستان ہے جیدے وچ 10,000 صحابہ دیاں قبراں موجود نے۔ امہات المومنین اس قبرستان میں دفن نے۔ سیدنا حضرت عثمان جیسے عظیم انسان اس جنت البقیع وچ دفن نے۔ تے ابو محبا کہندے نے میں نبی پاک نو ویکھیا ہے کہ اللہ دے رسول جنت البقیع آئے اپنے صحابہ لئی دعا کرن واسطے، رسول اللہ نے قبراں تے کھلو کے ہاتھ اٹھائے، ہاتھ اٹھائے۔ اوتھے جا کے میرے نبی نے قرآن نہیں پڑھیا، اللہ دے رسول علیہ السلام نے پھول نہیں چڑھائے، اگربتیاں نہیں لائیاں، میرے آقا نے دیوے نہیں بالے۔ آقا کہنے رات ہنیرے اندر ابو محبا سے ابھی آندے نے میں ویکھیا اللہ دے رسول جنت البقیع وچ جا کے تے میرے پیغمبر نے اج ہاتھ چک لینے تے لمبی میرے آقا انہاں دے حق وچ دعائے خیر کردے نے، انہاں واسطے دعا کردے نے تے میرے آقا فرماندے نے فرمایا اے میرے صحابہ انا انشاء اللہ بکم لالاحقون، فرمایا میرے صحابہ ایک وقت آن والا ہے اسی بھی تواڈے کول آن والے ہاں۔ نبی پاک ہے اس واسطے سانو حکم ہے جدوں قبرستان جاؤ
کیا کرو السلام علیکم یا اہل الدیار من المؤمنین والمسلمین نسأل اللہ لنا ولکم العافیت انا انشاء اللہ بکم للاحقون۔ جدوں قبرستان جانا ہے انہاں تے سلام تے دے دعا کرنی ہے، نال کہنا ہے انشاءاللہ اگر اللہ نے چاہیا تے ان قریب اسی بھی تواڈے کول آਉਣ والے ہیں۔ میرے پیغمبر نے ہاتھ اٹھائے دعا کی تھی، ہاتھ تھلے کر لے۔ ابو محبہ کہندے نے میں پھر ویکھیا دوبارہ پھر حضور نے ہاتھ چک لے، پھر لمبی دعا کی، ہاتھ تھلے کر لے، پھر تیجی دفعہ چکے تے میرے پیغمبر علیہ السلام نے دعا کی تھی تے اللہ والیا اس وقت میرے رب فرماندے نے تلک الدار الاخرۃ نجعلها للذین لا یریدون علوا فی الارض ولا فسادا والعاقبۃ للمتقین۔ فرمایا جڑے بندے اللہ دی زمین تے آکڑ کے نہیں چلتے، تکبر نہیں کردے، اللہ دی زمین تے رہ کے بڑھائی نہیں چاہتے، فرمایا نیکی تے تقوی دا کم کردے نے، فرمایا آخرت بھی ان لوگاں واسطے ہی ہے۔ میرے بھائی رسول پاک علیہ السلام تشریف فرما نے ایک شخص آیا آ کے کہن لگا سونیا بقی قبرستان جانا ہے، فرمایا خیر ہے، کہنے لگے سونیا فوتگی ہو گئی ہے، ساڈے ایک رشتہ دار فوت ہو گئے نے تے سونیا تسی جنازہ پڑھانا تے 29 سفر دیے سوموار دا دن ہے تے میرے پیغمبر علیہ السلام جنازے تے چلے جاندے نے، جنازہ پڑھایا ہے اس انداز نال گڑ گڑا کے رو کے دعاواں پڑھیاں نے۔ صحابہ کہندے نے دل کردا سی جنازہ ساڈا ہوندا، حضور انج گڑ گڑا کے دعا کر دے اللہ ساڈی آخرت اچھی کر دے۔ یارو جنازہ میرے مصطفیٰ دا پڑھانا، اسی تے جنازہ بھی پڑھانے تے میت نال دھوکھا ہی کرنے آ، اینی دیر وضو کرن تے نہیں لگدی جنی دیر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر السلام علیکم السلام، جنازہ ہو جاتا ہے۔ نہ فاتحہ نہ او دے وچ درود پاک نہ نماز جنازہ دیاں مسنون دعاواں۔ اوے زندگی وچ تے دھوکھا کردا رہے مرن والے نال بھی باز نہیں آوندا، کم از کم میرے پیغمبر دا مسنون طریقہ اپنا۔ جنازہ دوویں طرح جائز ہے، آہستہ آواز نال بھی تے اچھی آواز نال بھی، سری بھی تے جہری بھی۔ جہری اس واسطے پڑھیا جاندہ ہے کہ کئی اکثر لوگ ایسے نے جنہاں نوں نماز جنازہ آوندا ہی نہیں۔ میرے بھائی ستم ظریفی ہے، نماز جنازہ یاد کرو، مرنا دنیا چھڑ کے جانا ہے، باپ فوت ہویا ہے پتر نو جنازہ ہی نہیں آوندا، ہاتھ بن کے گونگا بن کے پیچھے کھلو رہا کی آکھے گا مالک نو؟ تے جنوں آوندا ہے اوہی دعاواں کرے گا، اوہی آکھے گا اللہم اغفر لہ وارحمہ وعافہ واعف عنہ۔ اس واسطے میرے دوست میں دس ریاضاں میرے پیغمبر علیہ السلام نے جنازہ پڑھایا ہے تے رب دے نبی واپس ہوئے تے اللہ دے رسول فرماندے نے میرے سر نہ درد ہون لگ پئی، شدید درد۔ حضور علیہ السلام گھر پہنچتے نے تے میرے پیغمبر علیہ السلام بہت پریشانی تے غالباً حضرت حفصہ دے کر درد وادی جا رہی ہے، اینی درد ہے اینی شدید درد ہے، فرمایا جی میں دو بندیاں نو درد ہوئے اندازہ کرو سر دی درد ہلکی بھی ہوئے بندہ بے چین شدید ہوئے، جنہوں شکیقے دی اندھو انج سمجھ لو
بندہ بے چین ہو جاتا ہے۔ رب دے پیغمبر نو درد ہو رہی ہے، آقا آئے تے میرے پیغمبر علیہ السلام فرماندے نے، فرمایا آئین غدن، آئین غدن، میں کل کتے ہواں گا، میں کل کتے ہواں گا۔ تے امہات المومنین بھی کول بیٹھیاں نے، آندیاں نے سونیا اسی تواڈا اشارہ سمجھنے ہاں، تواڈی گل نو سمجھنے ہاں، سونیا انج لگدا ہے جویں تواڈا دل کردا ہے کہ میں عائشہ صدیقہ کول چلا جاواں، یہ چاہندے ہو؟ تے میرے آقا علیہ السلام فرماندے نے ہاں۔ تے میرے پیغمبر نے حضرت علی نو بلایا، حضرت فضل بن عباس نو بلایا۔ بیویاں کہن لگیاں سونیا جتھے تہاڈا دل کردا ہے تسی اوتھے آرام فرماؤ، ساڈا کوئی اعتراض نہیں، اسی اپنیاں واریاں تواڈی شخصیت تو قربان کرنیاں وا۔ سونیا جویں دل کردا رہو، جتھے دل کردا رہو، جس حجرے چ دل کردا رہو۔ تے آمینہ دلال نے فضل بن عباس حضرت علی نو بلایا، دوواں دے کندھیاں تے ہاتھ رکھے تے سر تے میرے پاک نبی نے پٹی بنی ہے گھٹ کے درد دی وجہ نال۔ ہن تے نہیں، جدوں اسی چھوٹے ساں ادو وہندے ساں سر دی درد ہوندی نا تے ساوا گھٹ کے بندے درد چ کوئی شدت فرق آئے۔ میرے پیغمبر علیہ السلام نے پٹی بنی ہے تے دوواں صحابیاں نے ایک ہاتھ میرے پیغمبر دا فضل بن عباس دے کندھے تے، ایک حضرت علی دے کندھے تے وے، تے رجلان یجران علی الارض، کمزوری نہیں ہے، درد نہیں ہے کہ میرے پیغمبر دے پیر زمین تے لکیراں ہی کھچی جاندے نے، پیر چکیا نہیں جاتا۔ میرے بھائی رب دے پیغمبر علیہ الصلوۃ والسلام تشریف لے آئے تے ماں جی ایسا فرماندیاں نے مینوں پہلاں بھی پتا سی کہ اللہ دے رسول جدوں بیمار ہوندے نا یا کوئی بیمار ہوندا تے میرے آقا اپنا ہاتھ مبارک اپنے وجود تے آپ ہی پھیر دے تے جیڑا بیمار ہوندا او دے جسم تے ہاتھ رکھ دیندے تے نال پڑھ دے اذہب الباس رب الناس واشفی انت شافی لا شفاء الا شفاءک شفاء اللہ یغادر سقما۔ ماں عائشہ کہندیاں نے میں اللہ دے رسول دا ہاتھ پڑھیا تے میں اے دعا پڑھ کے تے رب دے نبی دا ہاتھ برکت دے طور تے آپ دے جسم دے پھرن لگ پئی تے رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نے جدوں یہ لفظ سن دے نے تے میرے پیغمبر علیہ السلام نال ہی کہہ رہے نے اللہم بالرفیق الاعلی، اللہم بالرفیق الاعلی، اے میرے اللہ مینوں تیری یاری پسند ہے، مینوں تیرا ساتھ پسند ہے، اللہ میں تیرے نال ملنا چاہنا وا۔ تے نبی پاک علیہ الصلوۃ والسلام یہ کہہ رہے نے تے سیدہ عائشہ قل هو اللہ احد قل اعوذ برب الفلق قل اعوذ برب الناس، یہ پڑھ دیاں نے تے میرے نبی دے ہاتھ پاک تے پھوک مار کے تے آقا دا ہاتھ حضور دے جسم تے پھیر دیا کہ آرام آ جائے، درد وچ فرق آ جائے، درد ختم ہو جائے تے اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دم کیتا جا رہا ہے تے میرے پیغمبر وفات تو 5 دن پہلا بدھ نو نبی پاک علیہ الصلوۃ والسلام دے جسم اندر مزید تکلیف شدت بڑھ گئی ہے تے بخار بڑا ہو گیا ہے۔ حضور مسجد نبوی میں نماز پڑھن نہیں جا سکے، اٹھائیے صحیح البخاری تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے فرمایا اس طرح کرو، آقا فرماندے نے عائشہ صحابہ نے نماز پڑھ لی، اللہ دے رسول نہیں تہاڈا انتظار کرن ڈے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے فرمایا انج کرو صحابی نو کہو کہ 7 کنواں دا پانی ایک ایک مشک 7 کنواں تو بھر کے لے کے آؤ، ایک مشک ایس کھو دی ایک اگلے دی، اسی طرح 7 اج میں ہن نہیں دم کرن والے آندے کہ 7 بوراں دا 7 نلکیاں دا پانی لیاؤ، اے انہاں ایتھوں ہی طریقہ سنت کڈھیا جی، یہ شفا بڑی ہے کیونکہ مختلف زمیناں دیاں تسیراں نے
تے اونا تسیراں دا مختلف پانی جدوں جمع ہوئے گا اللہ نے پتہ نہیں کدے بھی شفا رکھی ہے تے نبی پاک علیہ السلام آتے 7 مشکاں آ گئی تے میرے پیغمبر نے ایک ٹپ وچ بٹھا دیتا تے صحابی نہان لگ پے ماں جی ایشا پانی پا رہیاں نے 7 مشکاں پانی دیاں اللہ دے رسول علیہ السلام تے پا دیتیاں نے تے میرے پیغمبر علیہ السلام 7 مشکاں پانی پان دے بعد میرے آقا فرماندے نے فرمایا شاہ بس کرو ہن ٹھنڈ لگن لگ پئی ہے بس کر دیو تے حضرت عائشہ کہندیاں نے پھر میرے پیغمبر علیہ السلام کوئی سکون محسوس ہویا آقا مسجد نبوی میں تشریف لے آئے آ کے میرے آقا ممبر تے بیٹھ گئے صحابہ منتظر نے اللہ دے رسول کوئی خطبہ ارشاد فرمان کوئی ملفوظات فرمان تے میرے نبی ممبر تے بیٹھ کے خطبہ دے رہے تے میرے آقا فرمان دے نے لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا میرے آقا علیہ السلام فرماندے نے اللہ یہودیاں تے عیسائیاں تے لعنت کرے کی کرے لعنت کیوں فرمایا اتخذوا قبور انبیائہم مساجدا اس واسطے اللہ یہودیاں عیسائیاں تے لعنت کرے کہ انہاں اپنے نبیاں دیاں قبراں نو سجدہ گاہ بنایا کی بنایا ہے بولو سجدہ گاہ کنہ نے یہودیاں عیسائیاں نے کنہ دیاں قبراں نو نبیاں دیاں لفظ سنیا جی حدیث دے لعن اللہ الیہود والنصارى اتخذوا قبور انبیائہم مساجدا فرمایا اللہ یہودیاں عیسائیاں تے لعنت کرے انہاں نبیاں دیاں قبراں تے سجدے کیتے متھے ٹیکے کی کیتے بولو جے نبی پاک یہودیاں عیسائیاں تے لعنت کر رہے ہیں آخری ویلے کہ انہاں نبیاں دیاں قبراں تے سجدے کیتے نے کنہ دیاں قبراں تے بولو بولو نبیاں دیاں قبراں تے سجدہ کرن والا انہوں تے حضور دے تے لعنت پان تے جڑا ولی دی قبر تے سجدہ کرے او دے بارے کی خیال کائنات وچ انبیاء تو بڑھ کے کوئی عزت شان والا نہیں آیا اولیاء بعد وچ نے نبیاں دیاں قبراں تے سجدہ کرن والا لعنتی ہے تے ولی دی قبر تے سجدہ کرن والا کیویں رحمت دا حقدار ہو سکدا ہے میرے بھائی یہ کل میں کولوں نہیں کہہ رہا صحیح البخاری اٹھاؤ مطالعہ کرو دیکھو پڑھو آپ غور کر لو تحقیق کر لو میرے پیغمبر علیہ السلام یہ دعا کر رہے ہیں یہ تے صحیح بخاری ہے نا صحیح مسلم دے الفاظ سن لو آقا فرماندے نے الا و ان من کان قبلکم کانوا یتخذون قبور انبیائہم و صالحہم مساجدا آقا علیہ السلام فرماندے نے تواڈے تو پہلوں فرمایا جڑے لوگ گزرے نے انہاں اپنے نبیاں تے نیک لوگاں دیاں قبراں نو سجدہ گاہ بنایا ہے اس واسطے اللہ انہاں تے لعنت کرے تے میرے آقا نال فرماندے نے فرمایا الا فلا تتخذوا القبور مساجدا انی انہاکم عن ذالک آقا فرماندے نے صحابہ میں تانوں آگاہ کرن ڈیا میری قبر نو سجدہ گاہ نہ بنایا جے تسی نہ قبراں تے سجدے کریا جے میں تانوں منع کر رہا انی انہاکم عن ذالک میں محمد تانوں قبراں تے سجدہ کرن تو اچھی بولو منع کرنا یارو مسلک ایک پاسے سارے مسلک ایک پاسے رکھ ایک نیوٹرل مسلمان ہو کے سوچ جے نیک بندے دی قبر تے سجدہ گناہ ہے نبی دی قبر تے سجدہ حرام ہے تے ولی دی قبر تے جا کے متھا ٹیکنا کنے جائز قرار دیتا ہے میرے آقا تے منع کر رہے نے آقا صحابہ نوں ڈک رہے نے فرمایا میں تانوں منع کر رہا قبراں تے سجدہ نہ کریا جے
پھر ایتھے ہی بس نہیں، میرے پیغمبر علیہ السلام فرماندے نے لولا ذاکا، فرمایا میں تو انو منع کرنا وا، فرمایا خشیہ ان یتخذ مسجدن، آمینہ دے لال فرماندے نے حضرت عائشہ دی نے دل کردا سی ساڈا اسی رسول پاک دنیا تو گئے تے انہاں دی قبر جنت البقیع وچ بنائیے، صحابہ نال دفن کریے، لیکن ڈر سے کہ لوگ نبی پاک دی قبر سے کتے سجدہ ہی نہ کرن لگ پین، اس واسطے حجرے چ بڑھائی تے میرے پیغمبر کہہ رہے نے اللہم لا تجعل قبری وثنا یعبد، اے میرے اللہ میں محمد دعا کرنا اللہ میری قبر نو سجدہ گاہ نہ بنائی، سجدہ گاہ بولو بولو سجدہ گاہ نہ بنائی، تے میرے اللہ نے اسباب ہی انج دے بنائے نے جڑے قبراں نو سجدہ کرنو حرام سمجھدے نے، اللہ نے ڈیوٹی ہی انہاں دی لائی، فرمایا کسی نیڑے نہیں آن دینا، میرے پیغمبر دی دعا اللہ نے قبول فرمائی ہے۔ ایک حدیث دے لفظ نے اللہم لا تجعل قبری وثنا یعبد، ایک حدیث دے لفظ نے اللہم لا تتخذ القبر عیدا، اللہ لوگ میری قبر سے میلے نہ لان، ایمان نہ دسو حج کر کے آئے ہو، کئی عمرہ کر کے آئے ہو، آج تک کسی بندے نے میرے پاک نبی دے مزار پاک تے میلہ لگیا ویکھیا ہوئے، کسی ایک بندے نے ویکھیا ہاتھ کھڑا کرو، میرے پاک نبی دی قبر نو آج تک کسی سجدہ کیتا ہوئے، جے نبی پاک دی قبر تے سجدہ جائز ہوندا تے ابو بکر صدیق میرے نبی دی قبر تے سجدہ کر دے، حضرت عائشہ دے حجرے وچ سن، دن رات ماں ایسا سجدے کر دیاں، پر میرے آقا علیہ السلام کہہ رہے نے اللہ میری قبر نو سجدہ کا نہ بنائی، اللہ والیا دن با دن وقت گزردا جاندا ہے تے میرے پیغمبر ایتھے ہی تشریف فرما نے ممبر تے بیٹھے نے، زور دی نماز دا وقت ہویا ہے، زور پڑھائی تے میرے آقا پھر ممبر تے بیٹھ گئے، خطبہ دے رہے نے، آخرت وال میرے آقا تیاری کر رہے ہیں تے میرے نبی صحابہ نو پوچھ دے نے، فرمایا میرے صحابہ زندگی اندر محمد پاک نے اگر کسی تے کوئی ہاتھ اٹھایا ہوئے، کوئی چھڑی اٹھائی ہوئے تے فرمایا محمد پاک دا جسم حاضر ہے، میرے کو بدلہ لے لو، قیامت نو میں نہیں جے دے سکتا، کون کہہ رہے ہیں میں قیامت نو نہیں دے سکتا، ایتھے ہی لے لو، حضور فرما رہے نے تے اسی تسی ایڈے بے تڑکاں بہن دا حق بھائی دا حق کھائی جانے، اچھا مران گے ویکھی جا گی للی اگے جا کے تے نبی پاک کہہ رہے ہیں ایتھے ہی بدلہ لے لو، میں محمد قیامت دن بدلہ نہیں جے دے سکتا، حضور فرما رہے ہیں تے اس واسطے میرے ویرا ذرا غور فرمایا جے تے میرے پیغمبر علیہ السلام دے ایک صحابی کھڑے ہوئے، سونے میں بدلہ لینا، نبی پاک فرمایا آجا لے لے، تے نبی پاک نو کہنے لگا تواڈے جسم تے قمیض ہے، میرا جسم ننگا سی، آمینہ دے لال نے اپنی قمیض اتے اٹھائی، صحابی نے اگے ہو کے مورے نبوت سے کندھیاں دے درمیان سیب آنگو تے میرے پیغمبر دی مورے نبوت چوم لئیے، تے آقا فرماندے نے بدلہ نہیں لیندا، کہنے لگا سونے میں تے بخشش دا بہانہ بنا رہا سا، تواڈے وجود پاک نہ جسم لگ جائے اللہ آخرت اچھی کر دے وے، اللہ والے تے میرے پیغمبر علیہ السلام گھر لیٹے نے، انج پانی دا پیالہ کول پیا ہے، ہاتھ پیوندے نے، آقا مار دے نے اپنے پیشانی مبارک تے نال کہندے نے اللہم انی سکرات الموت وغمرات الموت، میرے آقا کہہ رہے نے ہائے اللہ موت دیاں سختیاں، ہائے اللہ موت دیاں سختیاں، میرے پیغمبر اے کہہ رہے نے تے نبی پاک علیہ السلام دے حضرت ابو بکر دے بیٹے حضرت عائشہ دے بھائی مسواک عبد الرحمن پڑھیے کردے آمدے نے، نبی پاک ویندے نے پہ حضرت عائشہ نے پڑھ کے مسواک دیتی ہے، نال کہندیاں نے اللہ تیرے عائشہ تے اگے بڑے احسان نے، اے بھی احسان بڑا وڈا ہے کہ آخری ویلے میرا تے میرے نبی دا لب مبارک کٹھا ہی کر دیتا ہے، تے
نبی پاک علیہ السلام نے حضرت عائشہ دی گود دے میرے آقا دے علیہ السلام دا سر عائشہ دی گود وچے تے سر میرے آقا علیہ السلام نے حضرت عائشہ دے سینے نہ لگایا ہے تے نبی پاک انج ہاتھ آسمان وال اٹھایا ہے اللہم بالرفیق الاعلی اللہم انی علی غمرات الموت و سکرات الموت اللہ ہائے موت دیاں سختیاں کون کہہ رہا ہے نبی پاک ہائے موت دیاں سختیاں جنہ دا گناہ ہی کوئی نہیں اونا دی ہے کیفیت معاشہ کہندیاں نے اے گل کر رہے کردیاں دروازے تے دکشت ہوندی ہے تے میں پوچھیا دروازے کوئی صحابی تے عربی آیا ہوئے گا تے اللہ دے رسول دے کول فاطمہ بیٹھیاں نے آندیاں نے اللہ دے رسول دی طبیعت ٹھیک نہیں کہونے تو دروازہ کھڑکان والا تے میرے آقا فرماندے نے فاطمہ کدے نال گلاں کر رہی ہے آندی ہے سونیا باہر کوئی صحابی کوئی عربی آیا ہے تے آمینہ تے لال فرماندے نے بیٹی پیارے دل دا ٹکڑا اے عربی نہیں اے یتیم جو کردہ بالا اج کرن تو سانو آیا حسن حسین نواز میں تو جدا کراون آیا ایشا حفصہ زینب تائیں بیوہ کر دی خلاصی اے یتیم جو کر دے بالا اج کرن تو سانو آیا آباد کنندہ ہے ایک قبراں تے شہر کراں اجاڑے اے موت پیالہ پلاندہ سبنو اج مینوں پلاون آیا معاشہ کہندیاں نے میں ویکھ رہی ہاں آقا کہہ رہے نے میرے پیغمبر کہہ رہے نے اللہم بالرفیق الاعلی اے 12 ربیع الاول دا دن انج میرے نبی دا ہاتھ زمین تے لگ جاندا ہے تے روح پرواز کر جاندی ہے اللہ فرماندے نے انک میتون و انہم میتون حضرت فاطمہ کہندیاں نے ایڈا غم والا دن 12 ربیع الاول دا فرمایا اے غم چٹے دناں تے پہ جاندا اے کالیاں راتاں وچ بدل جاندا کتے انس رو رہے نے کتے ابو بکر رو رہے نے صحابہ تے غم دا دن 12 ربیع الاول دا تے مسلماناں تو بازاراں میں ترنگے مارنا تے خوشیاں منانا آنا جیڑا میلاد نہیں مناندا شیطان معاذ اللہ ذرا غور فرمانا توجہ کرے آجے آخری بات جیڑا میلاد دا منکر شیطان تے حضرات تو اپنے عمل تے غور کر تو انہوں نا دے لیا عید ملاد النبی عید ملاد النبی تے نبی پاک علیہ السلام سوموار تے جمعرات دا حضور ساری زندگی روزہ رکھ دے گئے پوچھے حضور جمعرات دا روزہ کیوں آمینہ دے لال فرماندے نے سارے ہفتے دے عمل پیش اللہ دے حضور ہوندے نے میں چاہنا جدو میرے عمل جان میں روزے دی حالت چاہوں تے فرمایا سوموار دا کیوں رکھ دے ہو آقا فرماندے نے بولی تفیح ہے فرمایا میں فرمایا سوموار نو تاں روزہ رکھنا کہ میں محمد سوموار نو پیدا ہویا کدوں پیدا ہویا سوموار والے دن پیدا ہویا تے میرے پیغمبر علیہ السلام سوموار دے دن روزہ رکھن ایک مولوی صاحب آندے ہیں دیکھو نبی پاک نے اپنا میلاد خود منایا ہے کہ حضور روزہ رکھ دے سن اسی اب میں آکھیا کہ نبی پاک روزہ رکھ دے سن تسی کیوں سبیلاں لاندے ہو تسی کیوں بازار سجاندے ہو تسی کیوں دیگاں پکاندے ہو نبی پاک تے روزہ رکھ دے رہنے تے نبی پاک نے روزہ رکھ کے دسیا ہے کہ جیڑی میری پیدائش دا دن ہے میری وفات دا دن ہے نبی پاک نے فرمایا عید دا دن نہیں عید دے دن مسلمان اتے روزہ رکھنا حرام ہے گناہ ہے جیڑا بندہ عید دے دن روزہ رکھے مسلمان تے نبی پاک تے رکھ دے رہنے تو نالے عید ملاد النبی تے نبی پاک تے دن دا روزہ رکھ دے رہنے یا انہوں عید نہ کہہ
تے یا انہوں میلاد نہ کہہ۔ اللہ والے اپنے عمل تے غور کر، میرے نبی تے ساری زندگی ایدہ روزہ رکھ دے رہے نے، سانوں بھی چاہیے روزہ رکھیے۔ حضور مقصد لے کے آئے نے دنیا چو شرک مک جائے، بدعات مک جان، خرافات مک جان، اللہ ذوالجلال دا دین خالص کائنات وچ پھیل جائے تے چھا جائے۔ آئیے اپنے اعمال تے غور کرو، صحابہ دے غم، ساڈیاں خوشیاں، اندازہ ویکھ لو 12 ربیع الاول دا دن کیسا ہے۔